تے مختاریاں محمد اتے ختم ہو گیا دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیا ایک بار اظہار کر چلو ہاتھ چکے محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں میرے آقا دیا شانت وراؤل ورانی شیر پڑھا لگیا کہ چند توڑ کے جوڑے کیڑا سورج پیچھا موڑے کیڑا چند توڑ کے جوڑے کیڑا سورج پیچھا موڑے کیڑا اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گیا اے عظمتاں سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گیا اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں سرداریاں اچھا مرن تو بعد بھی ایک نہ ایک دن مرنا تے ہر بندے ہے لیکن مرن تو بعد بھی سانو سرکار دے آسرے دے سرکار دا سہارا ہے کہ سرکار قبر وچ بھی حشر وچ بھی اپنے غلام دی شفاعت کرنی ہے میں شعر پڑھن لگیا شعر دی سمجھ لگے کہنا سبحان اللہ ہاں جنو مان ہوئے مدفن دے وچ بچاوے کیڑا محشر دے وچ چھڑاوے کیڑا مدفن دے وچ بچاوے کیڑا محشر دے وچ چھڑاوے کیڑا لجپالیاں تے غم خاریاں لجپالیاں غم خاریاں ہاتھ چکے محمد اتے ختم ہو گیا لجپالیاں اور جنہا لجپالا کا نوکر بیٹھا ہے مار نال ہاتھ چکے گا چھڑے لجپالیاں غم خاریاں لجپالیاں غم خاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں سرداریاں سرداریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں اور اسرا دی شب روح الامین اسرا دی شب روح الامین بوسے لوے تے حاکم کوے اسرا دی شب روح الامین بوسے لوے تے حاکم کوے ہومداریاں تے منٹھاریاں محمد اتے ختم ہو گیا ہومداریاں منٹھاریاں ہومداریاں منٹھاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں منٹھاریاں سرداریاں منٹھاریاں محمد اتے ختم ہو گیا ختم ہو گیا سرداریاں کہہ چھڑو سبحان اللہ آؤ دو اشار شان صدیق اکبر آپ نے پیش کریں گا آخر دو اشار منقبت مولا علی نے پیش کر کے اجازت چاہوں گا ایک بار ذرا مکمل کہہ چھڑو سبحان اللہ
ہر رفیق تو رفاقت صدیق دی. الحمدللہ سارے دیوانے بیٹھے ہیں, سنی بیٹھے, ہاتھ کھڑا کر کے کیا چھوڑو سبحان اللہ. بکھری ہر رفیق تو رفاقت صدیق دی. بکھری ہر رفیق تو رفاقت صدیق دی. او بکھری ہر رفیق تو رفاقت صدیق دی. مشہور ہے جہان وچ صداقت صدیق دی. ہاں مشہور ہے جہان وچ صداقت صدیق دی. اظہار کا چھوٹو گواہی دینی, ہاتھ کھڑا کر کے. مشہور ہے جہان وچ صداقت صدیق دی. ماشاءاللہ محفل وچ کافی قرآن حضرات بھی موجود نے, حفاظ کا نام بھی موجود نے. میں صدیق دی تلاوت دسن لگیا, جنوں سمجھ لگے بولے گا سبحان اللہ. ہاں کہ جھولی چ مکھ حضور دا لے کے ہے دیکھدا. جھولی چ مکھ حضور دا لے کے ہے دیکھدا. کہ جھولی چ مکھ حضور دا لے کے ہے دیکھدا. او بکھری کاریاں تو تلاوت صدیق دی. ہاں بکھری کاریاں تو تلاوت صدیق دی. ہاں مشہور ہے جوان صداقت صدیق دی. اور آخری شعر پڑھ لگیا. ہاں کہ میلی نظر نہ دیکھی یارے مزار نو. کہ میلی نظر نہ دیکھی یارے مزار نو. کیونکہ دوزخ چ لے کے جا سیا نفرت صدیق دی. ہاں دوزخ چ لے کے جا سیا نفرت صدیق دی. مشہور ہے جہان وچ صداقت صدیق دی. او آخر میں مٹکا بنتے مولا علی دے گوشات پیش کر کے اجازت چاہوں گا. اسے محمد کیتے سارے دیوانے بیٹھے ایک باری اچھے والا کہہ چھڑو نعرے حیدری. دسن لگیا علی کتنا ضروری ہے. نبی دے دل تے جے جانے علی ضروری ہے. جگہ حق ہوئے ہاتھ چھوٹی کہنا سبحان اللہ. نبی دے دل تے جے جانے علی ضروری ہے. نبی دے دل تے جے جانے علی ضروری ہے. جے بندے رب علی دا بغض رکھ کے کعبے جا دیں, طواف بھی کر دیں. شاعر نے کی لکھا جتھے علی دی ولادت اور رب دا کعبہ ہے. جتھے علی دی ولادت اور رب دا کعبہ ہے. جیڑا کعبے دا کعبہ حسن دا بابا ہے. جیڑا قبول کرانی علی ضرور
جے ہووے ذکر جڑا بندہ اجے بھی نہیں بولیا ایسے تو ضرور بولے گا جے ہووے ذکر علی دا حلال ٹھر دے نعرے حیدری جے ہووے ذکر علی دا حلال ٹھر دے علی دا نام جے آوے حرام سڑ شجر بچاری علی ضروری نبی دے تجھے جانے علی ضروری شان سیدہ پاک آپ کا حکم ہے میں ایک شان پیش کروں گا اسے محبت جو بھی آکے سیدہ دے در پہ بہ گئے